اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ مبشر حسین ایہناں دا ناں اے، سعودیہ ہوندے نیں، گکھڑ منڈی دے کول فتح گڑھ ایہناں دا پنڈ اے۔ تے آہندے نیں میں کافی چرے توں تنگ ساں، کتے ملاقات ہووے۔ ایہہ کجھ شوق رکھدا اے آپ وی بولن دا، تے فیر اسیں وی وچ کوئی حصہ تھوڑا جیہا پا چھڈاں گے۔ تے تسیں اللہ دا ناں لے کے شروع کرو ہاں۔ تے محمد حسین ملنگ نے لکھیا کہ عشق آکھیا بے تمیزے، آئے ملے یار نہ جان۔ بچائی کر کے میرے جھل اندر لکھاں ہون جھلے، کوئی کوئی لنگھدا عقل دانائی کر کے۔ جنہوں لوڑ حضور دے ویکھنے دی، میرے مگر آئے او واہ واہی کر کے۔ سدیا نبی نوں میں معراج اتے، زیر تابیا بے پرواہی کر کے۔ عزت بیگ نوں میں فقیر کیتا، آہندا بلخ بخاریوں راہی کر کے۔ سوہنی وچ چنانہہ دے ٹھیل دتی، او کچا دسیا روپ سنائی کر کے۔ رانجھے جٹ وی مجھیاں چاریاں نیں، نالے پینا سو حال گدائی کر کے۔ وسنا ہیر دا کھیڑیاں حرام کیتا، کیویں جیوے او یار جدائی کر کے۔ حضرت یونس نوں تختوں سٹیا میں، دتا کڈھ ملکوں تنہائی کر کے۔ مل یوسف دا پایا میں کٹیلیاں دی، گاہک اک بڈھڑی مائی کر کے۔ سارا باغ پروار کہا دتا، پایا راز حسین صفائی کر کے۔ ملنگ بے گریا تینوں گُر ای کوئی نہیں، او گُر پا لے گُر نوائی کر کے، گُر پا لے گُر نوائی کر کے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بابے قصور مند فیر کی لکھیا؟ بابے ہوری لکھدے نیں کہ اک دن شہر خموشاں دے وچوں میں پیا ساں نال اتفاق دے لنگھ۔ اور اک قبر دے وچوں آواز آئی، اڑیا ایڈے نہ شان وہا کے لنگھ۔ جے توں ہے ایمان قرآن والا، میری قبر تے ہتھ اٹھا کے لنگھ۔ نہیں آکھیا پھل چڑھا جا، نہیں آکھیا شمع جگا کے لنگھ۔ لکھیا وچ قرآن حدیث دے جیویں، ایویں توں وی حکم او بجا کے لنگھ۔ متے معافیاں ملن قصور مندا، او کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ سنی آواز تے حیران ہویا، اوہناں پیراں دے اتے ای او رہ گیا میں۔ کی سر اسرار، کی بات مخفی، ایہناں سوچاں دلیلاں وچ او پے گیا میں۔ قلعہ خودی سی بہت بلند میرا، وانگ ریت دی کندھ دے او ڈھہہ گیا میں۔ اگاں ٹرن نہیں ہویا قصور مندا، ڈھو قبر نال لا کے بہہ گیا میں، ڈھو قبر نال لا کے بہہ گیا۔ تے جیہڑی قبر نال لا کے ڈھو بیٹھا؟ ایہہ تہانوں آؤندا اے، کوئی بڑی لمی گل اے۔ ہاں، میں کیہا مطلب پورا شعر آؤندا۔ سائیں ہوراں دا اک آؤندا اے۔ سناؤ۔ سائیں ہوراں لکھیا کہ سن نام تبیتاں کوئی کوئی، او وچ دل دے گل دیاں ویکھیاں نیں۔ ہاں۔ زندہ ہین سارے پر زندہ دل ورلے، او میں تے لاشاں ای چلدیاں ویکھیاں نیں۔ او ٹھنڈے جل دے بحر روان اندر میں تے اگاں وی بلدیاں ویکھیاں نیں۔ گھر ظالماں، فاسقاں، فاجراں دے نیک ہستیاں وی پلدیاں ویکھیاں نیں۔ تاجوں ٹٹ گئی قیمتی ذرا یارو، وچ خاک دے رلدیاں ویکھیاں نیں۔ اک نہ ستیاں نوں وصل نصیب ہویا، جھال یار دی جھلدیاں ویکھیاں نیں۔ اک جاگ سہاگ نوں ترس رہیاں او رو رو اکھیاں ملدیاں ویکھیاں نیں۔ ڈٹھے بستیاں وچ ویران خانے، او جنگل جھنڈیاں ہلدیاں ویکھیاں نیں۔ رونا عمر دا سائیں سردار آیا، جدوں کھیتیاں ڈھلدیاں ویکھیاں نیں، او جدوں کھیتیاں ڈھلدیاں ویکھیاں نیں۔ کھتیاں ڈھلدیاں۔ اوہ پہلے وقتاں وچ ہوندا سی، اوہ کھتیاں ترنگڑ ہوندے سن۔ ہاں جی۔ اوہ تاریاں دی نا انج جھمڑ جیہا ہوندا سی، اوہنوں آکھدے ہن کھتی۔ کھتیاں۔ جیہڑا لائن وچ تارے ہوندے ہن، اوہناں نوں آکھدے ہن ترنگڑ۔ صحیح۔ اودوں ٹائم ایہہ ہوندا سی بئی کھتیاں ترنگڑ آ گئے نیں، جدوں کھتیاں ڈھلدیاں ویکھیاں۔ ہاں۔ ہور؟ تے فیر سائیں ہوراں لکھیا کہ جیہڑی صبح دا حسن پسند آوی، او صبح دی شام وی ویکھیا کر۔ ہاں۔ جیہڑے پھل دی خوشبو سنگھ ٹریا، اوہدا پرت انجام وی ویکھیا کر۔ شہنشاہی ایواناں دی کرن والیا، خاک اندر غلام وی ویکھیا کر۔ سیج پھلاں دی تے لیٹیا تاجدارا، کدی قبرستان مقام وی ویکھیا کر۔ سونے دے برتناں نوں ورتن والیا، کدی مٹی دا جام وی ویکھیا کر۔ کھا نعمتاں سدا سردار سائیاں، پر حلال حرام وی ویکھیا کر۔ نہیں، تمیز تے ہونی چاہیدی نا، بئی آہ چیز حلال اے، حرام اے۔ تے سائیں ہوری لکھدے نیں، حرف وچ کتاب دے چپ بیٹھے، کدی اپنا پھول نہ پھولدے نہیں۔ جدوں تیک استاد نہ کھول دسے، حرف رمز دی گنڈھڑی کھولدے نہیں۔ جنہاں کامل سبق پڑھا دتا، انھے واہ تسبیحاں رولدے نہیں جس راہ تے سائیں سردار ٹرنا، راہی دسدے نیں راہ بولدے نہیں، راہی دسدے نیں راہ بولدے نہیں۔ کیا بات، کیا بات۔ اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا تے ہر میدان نہیں ہاردا۔ واہ۔ تے کم تمام میسر ہوندے، ہاں، او ناں اوہدا چت دھریا۔ رحم سکے ساوے کردا، آہا، تے قہروں ساڑے ہریا۔ ہریا۔ واہ جی واہ۔ تے قدرت تھی جس باغ بنائے، اتے جگ سنسار تمامی، ہاں، رنگ برنگی او بوٹے لائے، تے کجھ ہاسے کجھ آمی۔ آمی۔ کیا بات ہے۔ تے بھائی بشیر، ایس عجائب باغے اندر، ہاں، او آدم دا رکھ لایا، معرفت دا پانی دے کے تے واہ پھلدار بنایا۔ تے سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے، ہاں، او تے اوڑک وتھاں پئیاں، جنہاں باجھوں اک پل نہیں ساں جیوندے، اج او شکلاں یاد نہیں رہیاں۔ رہیاں۔ جی ہاں۔ جنہاں باجھوں اک پل نہیں ساں جیوندے، تے اج او شکلاں یاد نہیں رہیاں۔ تے ایس اندھیر باورچی خانے خبرے کی کی پکدا، او باجھ نصیبوں کھان نہیں ہوندا، تے بھاویں دیگی رہوے ترکدا۔ تے اگے بھائی بشیر وی ورک وی پیا ہوندا سی۔ واہ جی واہ۔ او پھس گئی جان شکنجے اندر، تے جوں ویلن وچ گنا۔ رو نوں کہو اج رو محمد، تے اج رویں تاں مناں۔ تے کی ہویا جے میں قیدی ہویا، تے سدا قیدی نہیں رہنا۔ اک دن مولا کرم کریسی، تے چل سنگاں وچ بہنا۔ تے ٹر گئے یار محبتاں والے، او تے نال ہی لے گئے آسے، دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے؟ لو جی، گل الف توں لے کے یے تیکر اے۔ تے لفظاں تے توجہ۔ تے لکھیا الف، انصاف او سجنا کس گل دا، مارے حق غریباں دے کھا لینے۔ او بے بہادری سجنا کس کم دی، مارے دبکا مسکین ترا لینے۔ او تے تکے نہیں کدی کرتوت اپنے، الزام لوکاں تے سجنا لا لینے۔ سے ثابت نہیں رہنا گل اتے، جیم جوڑ کے ہتھ وٹا لینے۔ چے چوراں نوں دس کے راہ، آپوں خے خادماں توں آپ پھڑا لینے دال، درد نہیں رکھنا دل اندر زال، ذرا نہیں خوف۔ کھدا لینے رے رکھ داڑھی اتے چہریاں دے زے زاہداں وانگ۔ سجا لینے سین، سکھی نہیں کسے دی مرض پڑھنی شین شرع دے نکتے۔ سمجھا لینے سواد صادقاں نوں کر کے آپ جھوٹیاں ذوات ضامنی وی آپ۔ بنا لینے توئیں طاقت تے کرنا مان چوکھا زوئیں ظلم تے ظلم۔ کما لینے عین عقل کولوں نہیں کم لینا غین غضب دے نال۔ ودھا لینے فے، فکر قبر دی رہی کوئی نہیں، کاف کبر تے کر گناہ لینے۔ لام لگی نہیں نال کسے دے، نام، لام لگی نہیں نال کسے دے جیوندیاں، میم مویاں دے دکھ سنا لینے۔ نون نذر وچ شرم رہی کوئی نہیں، واہ واہ تے سر جھکا لینے۔ ہے ہس کے عمیر آسان کرنے، یہ یاد وی بعد کرا لینے، یہ یاد وی بعد کرا لینے۔ کیا بات! تے بابے ہوراں واسطے لکھیا کہ مہر بھائی نہیں۔ اوہناں لکھیا کہ کئیاں لکھیاں نیں گلاں رمز دیاں، قصور مند دی وکھری گل اے۔ آ کیتی حمد خدا تے نعت نبی، بوہا پنجاں دا رکھیا مل اے۔ تے دنیا داری نوں لکھیا انج کر کے ہر گل دا کڈھیا حل اے، کیویں زندگی عمیر گزارنی اے، او بابے دسیا اک اک ول اے۔ کیا بات، کیا بات۔ تے عاشق اپنی رسم نہ چھڈدے نیں، نشے جنہاں نوں پریم پیمانیاں دے، او وانگ صاحباں یار دی بیل چڑھدے۔ چا لا کے مہندیاں گانیاں دے۔ نی منہ چان او گجری پریت پالن، وانگ ہیر دے وچ بگانیاں دے۔ تاڑے لا کے اکھیاں وانگ مجنوں، او سک جاندے نیں مثل کانیاں دے۔ واہ۔ تے جائے جان پیاری نہ کرن توبہ، او نیارے پنتھ نیں ناں مستانیاں دے۔ جھوٹے لین پریم تھیں سولیاں تے، عقل فکر جاندے بھل دانیاں دے۔ واہ۔ تے بولی بول کے ڈولنا کفر ہوندا۔ آہا۔ او ویکھو قاعدے پھول دیوانیاں دے۔ دائم لکھ کوئی کرے او مڑن نائیں، ازلی جوڑ نیں شمع پروانیاں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تے سرکار آہندے نیں، او جیہڑی مہندی او رنگ نہ دیوے، تے اس مہندی دا کی لانا؟ جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جانا؟ ہائے۔ جیو پئے جی، یادیاں ہون۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے۔ جیو پئے جی، حیاتیاں ہون۔